میں پہلے چند اشعار آپ کی خدمت پیش کرتا ہوں۔ کہ محفل میں آپ آئے ہیں، سرکار شکریہ۔ واہ۔ محفل میں آپ آئے ہیں، اک بار نہیں، آپ کا 100 بار شکریہ۔ خوب، بہت خوب۔ بہت اچھا۔ وہ چند اشعار پہلے میں اردو کے بھی سناؤں گا، پھر پنجابی کے بھی۔ پنجابی کے نہ سناؤں تو میرے خیال میں وہ بڑا ظلم ہوگا۔ اردو کے چند میری 22 کتابیں چھپی ہیں، تو یہ اردو کے دو ایسے مجموعے بھی ہیں میرے کہ وہ مطلعوں کی صرف مطلعے ہیں۔ مطلع کہنا شاعر کے لیے بہت مشکل ہوتا ہے۔ پہلا شعر جسے کہتے ہیں، جسے استہائی بھی آپ کی زبان میں کہتے ہیں، تو وہ بھی دو کتابیں صرف استہائیوں پہ مشتمل ہیں، جو تاریخ ادب میں پہلے ایک بھی کسی کی نہیں ہے۔ پہلے میں چند مطلعے سناؤں گا۔ مقبول دعاؤں کا منظر ہے تر و تازہ، مقبول دعاؤں کا منظر ہے تر و تازہ، ماں کا جو مصلیٰ ہے، جنت کا ہے دروازہ۔ بہت خوب۔ ماں کا ہے جو مصلیٰ، جنت کا ہے دروازہ۔ بے شک، بے شک۔ ایک اور مطلع پیش ہے۔ کچھ تو انسان پہ جذبات کا حق ہوتا ہے۔ کچھ تو انسان پہ جذبات کا حق ہوتا ہے، یوں ملو جیسے ملاقات کا حق ہوتا ہے۔ اچھا ہے، اچھا ہے، بہت خوب۔ یوں ملو جیسے ملاقات کا حق ہوتا ہے۔ غم کی طویل رات ہے، کیا مختصر کریں؟ غم کی طویل رات ہے، کیا مختصر کریں؟ آدھی صدی کی بات ہے، کیا مختصر کریں؟ بہت اچھے جان صاحب، بہت اچھے۔ آدھی صدی کی بات ہے، بہت خوب۔ کیا مختصر کریں؟ ایک اور، آتشِ دید سے، آتشِ دید سے آنکھوں میں بھرے ہوں چھالے، لوگ ملتے ہیں مقدر سے مقدر والے۔ آہا، بہت خوب، بہت خوب، بہت خوب۔ ایک اور، وہ مطلع نہیں ہے۔ ایک بچہ کہہ رہا تھا کر کے منہ سوئے فلک، ایک بچہ کہہ رہا تھا کر کے منہ سوئے فلک، اے خدا ماں کو واپس بھیج دے، اے خدا دنیا ہے ظالم، ماں کو واپس بھیج دے۔ ایک بچہ کہہ رہا تھا کر کے منہ سوئے فلک، اے خدا دنیا ہے ظالم، ماں کو واپس بھیج دے۔ تو ایک غزل کے چند اشعار سناتا ہوں میں پنجابی کے۔ وار دلاں تے چل گئے اکھ دے۔ یاد آ گئی۔ ہن ساری غزل یاد ہے۔ ہاں جی۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے، رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ ودھیا جی، بہت ودھیا۔ رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ بہت اچھے، بہت اچھے۔ شعر، اگلا شعر جی۔ ہوا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا۔ ہوا نے کوئی سازش کیتی یا زہریلا پانی ہویا، کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ کون جڑاں وچ بیٹھ گیا اے، سک گئے بوٹے پھلدے پھلدے۔ دل دی شہہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی بنائی۔ واہ۔ جھڑی دا مزہ لو تسی۔ دل دی شہہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی۔ نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ ہائے، ہائے، ہائے۔ دل دی شہہ تے چک چک اڈیاں، درد فراقاں جھڑی منائی، نین کڑاہی ابلی جاوے، یاد دے پوڑے تلدے تلدے۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ عشق دا سوتر کتدے کتدے، مک گئی دل دی پونی پونی۔ ماڑ ٹٹی جد ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے جان صاحب، بہت اچھے۔ کردے کردے مک گئی دل دی پونی پونی، مال ٹٹی تاں ساہواں والی، رک گئے چرخے چلدے چلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے مکدے جاون۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون، اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ جو لوکی فنکار کہاون، ہسدے ہسدے مکدے جاون، اپنی اگ وچ آپے سڑدے، بتی وانگر بلدے بلدے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ واہ واہ۔ واہ۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا بڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ قسمت دی ایہہ بلے بلے، قسمت اگے زور نہ چلے۔ منزل تیکر جا بڑے نیں لوکی اکھاں ملدے ملدے۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ واہ۔ سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ تلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ ڈھلدے ڈھلدے۔ ہائے، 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 ہائے۔ میں دوبارہ۔ وانگ تلف دے آکڑے دوویں، سنگ ٹٹا تے سنگ گواچی، سنگ دی صورت سنگت ہوئی۔ وانگ تلف دے آکڑے دوویں، موم دے سانچے ڈھلدے ڈھلدے۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ آہا۔ جان بس اینے کم لئی رب نے جگ دی ساری کھیڈ بنائی۔ دھرتی تھلے لک گئے بندے، دھرتی اتے چلدے چلدے چلدے۔ کیا خوبصورت۔ دھرتی تھلے لک اوہ اک گل والی وی تسیں کوئی گل کردے او۔ بڑیاں گلاں کافی، چلو یاد آ گیا، مطلب اجے اک چتری ہے۔ یاداں دا توں پلہ پھڑ کے، پنجابی دا شعر کوئی مشہور نہ نہیں شعر سا۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجوں ہار پروندا رہ۔ آہا، آہا، واہ جی واہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجوں ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں روندا رہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجوں ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں روندا رہ۔ اک ہور شعر یاد آ گیا، پنجابی دا ہی ہے۔ ہاں، نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ واہ۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسیں او بندے ہور طرح دے، اسیں آں بندے ہور طرح دے۔ ایہہ بڑا اک شعر تکا وی ہے بڑا۔ ایہہ کنہاں نوں آہندے، تسیں او بندے ہور طرح دے؟ اسیں۔ مینوں پتہ نہیں چاہیدا۔ اچھا، بہرحال جی، یہ تھے حضرت جان کشمیری جو اپنا کلام سنا رہے تھے۔